تے عیداں سجناں نال سوادی ہوندیاں، پھٹ ونجن تاں عیداں کئیاں۔ پیگاں اڈیاں ہوئیاں بخت دیاں، ترٹ ونجن تاں عیداں کئیاں۔ تے امن دے دیس نوں غم دے ڈاکو لٹ ونجن تاں عیداں کئیاں۔ غربت وچ سانول ہتھ سجناں دے چھٹ ونجن تاں عیداں کئیاں۔ اور میرے سینے دے وچ راہندی اے ہک طلب شدید روزانہ۔ اللہ پاک چا پوری کردا اے میری آس امید روزانہ۔ تے اوندے چن توں سوہنے مکھڑے دی میں کرداں دید روزانہ۔ لوکی سال اچ دو واری عید کرن، ساڈی محسن عید روزانہ۔ تے آوے عید تاں لگدے لگدیاں دے رجھ ویندن پیار پریت اچ۔ بندے اپنے وطن تے 10 10 دینہہ رجھے راہندن عید دی ریت اچ۔ تے ساڈی ہر اک رات گزردی ہے یامین جدائی دی گیت اچ۔ تینوں کی پتہ چن پردیسیاں دی مک ویندی اے عید مسیت اچ۔ تے آ رل کے عید دے جشن منائیے، ہے حسرت دل بے تاب اچ۔ اللہ واسطے قاسم ہک واری توڑے آ ونج دلبر خواب اچ۔ تے پیا بعد جناب دے نبھدا اے میرا پل پل ڈھول عذاب اچ۔ توں رنج ہوویں میں عید مناواں، کیہڑی لکھیا اے سجن کتاب اچ۔ آ عید دے دن نزدیک گئے، کجھ سوچیاں ڈھول رسائی دا۔ تے ہتھ جوڑ کے منت کریندا ہاں، کر سلسلہ ختم جدائی دا۔ تینوں قاسم تحفے نہ دیواں، کیہڑا فائدہ اے سجن کمائی دا؟ ادوں لسٹ بنا کے سینڈ کر مینوں، تینوں کی کجھ عید تے چاہیدا؟ تے میں پچھیا عید دے چن کولوں، کسے تینوں وی عید کرائی ہئی؟ اس آکھیا میری زندگی وچ ہک ایہو جہی رات وی آئی ہئی۔ تے اس عرب پاک دی دھرتی تے ہک سوہنے انگل بھنوائی ہئی۔ اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی ہئی۔ تے جتھے دل لئی کر، جیویں دل لئی کر، مینوں رستم ساڑ وی کوئی نہیں۔ تیری ذات سوا، تیری ذات دی سونہہ، کسے ہور دی تاڑ وی کوئی نہیں۔ تے دھک ویساں رو کے 15 گھنٹے، لمی ڈھیر دیہاڑ وی کوئی نہیں۔ جتھے پچھلیاں 23 گزر گئیاں، اے عید پہاڑ وی کوئی نہیں۔ رکھو مہر دو ہتھ اللہ راسیاں تے، انج عزت مآب نہ کرو۔ دے دے کے دھمکیاں ہجر دیاں، مینوں ہور بے تاب نہ کرو۔ تے باقی رستم جایا کجھ نہ منگدا، اے ظلم جناب نہ کرو۔ وڈے دینہہ میرے دشمن نال رلا کے میری عید خراب نہ کرو۔ تے اگوں عید دا چن پیا چڑھدا اے، کریں ترس بے ترس روائیں نہیں۔ آکھیں عید مبارک کملے نوں، رکھیں بھرم تے ملک ہسائیں نہیں۔ تے آکھے لگ کے ڈھول شریکاں دے، میرے جگر تے بالیں بھائیں نہیں۔ کھاڈی نپ کے منت حیات کریندئی، میری عید جناب ونجائیں نہیں۔ تے اس سال وی کوڑا وعدے دا نہ آیوں عید تے ہانی۔ اتھے نویں کوئی سجن بنا لے نی یا بھل گئی آ سنگت پرانی۔ تے مینوں کیوں پابند تحسین کیتوئی، جداں کائی نہ یا توڑ نبھانی۔ او بھیڑیا، سال توں بعد تاں قبراں تے بندے تروک چھڑیندن پانی۔ تے بندے مڑ ودے آہدن عید آئی اے، ہک پچھلے سال وی آئی ہا۔ معمول مطابق گھر بے کس دے، ہک دکھ تے بئی تنہائی آ۔ تے سارے جگ دے سارے سنگیاں، سنگیاں وچ بڑی خوش خوش عید منائی آ۔ بدقسمتی سانول اس دینہہ وی ساڈی سجناں نال لڑائی آ۔ تے لہو ویچ کے عید الفطر دے تحفے نہ لگدیاں کان خریدے۔ تیرے لگدے کردن بندیاں وچ تیری غربت تے تاکید اے۔ تے انہاں کوئی نوں عید الفطر تے ملنا، دتا صاف سنا بے دید اے۔ اگوں تیری مرضی اے رستم جایا، بھاویں ماتم کر بھاویں عید اے۔ یا رب اکبر، ہر سال دے وچ کیوں عید نہیں ہوندی میری؟ میں بھل گیا ہاں تیں خالق نوں یا میں مخلوق نہیں تیری؟ تے میں انج دا ہو بدنام گیاں، دتی درداں گھول ہنیری۔ ہر عید تے کر میں چپ وینا، ربا تاج دی ویکھ دلیری۔ اور شالا رونقاں عید الفطر دیاں میرا یار مبارک ہونی۔ سنگتاں دے جھرمٹ عید دے دینہہ چودھار مبارک ہونی۔ اور اے میلے یار محبتاں دے وارو وار مبارک ہونی۔ میری طرفوں خوشیاں عید دیاں ایڈوانس مبارک ہونی۔ تے منگ عید دا تحفہ کیا بھیجاں، جیہڑا شوقاں نال سجا بھیجاں۔ دو چیزاں ہن میڈے سینے وچ، دس دل بھیجاں یا ساہ بھیجاں۔ تے میری قسمت پوریاں نہیں ہوئیاں میرے دل پاگل دیاں شوقاں۔ کر سٹیاں اس ٹھگ باز دی اودھر سنج وسدیاں رسدیاں جھوکاں۔ تے کیویں پاواں سکدی اکھ اچ کجلا، کیویں چھل ہنجواں دی روکاں۔ کیڈا دھوکا کیتا اے رستم جایا، نکی عید تے وڈیاں لوکاں۔ تے او نہیں آندا تے نہ آوے، میتھوں منت مزید نہیں ہوندی۔ تینوں قاصد ساریاں دل دیاں دس کے وت وت تاکید نہیں ہوندی۔ تے اوتھوں آصف رب سائیں راہ کڈھ دیندا ہے جتھوں آس امید نہیں ہوندی۔ جے او وچ پردیس دے کر سکدا ہے، ساتھوں وطن تے عید نہیں ہوندی۔ اور بیلی آئے تاں سہی، پر عید توں پہلے کئی ظلم وسا کے ٹر گئے۔ جنہاں نال ہائی اڑ پھس کملے دی، اوہا نال رلا کے ٹر گئے۔ تے میری پچھلی عمر تاں کافی اے، جو کجھ فرما کے ٹر گئے۔ جنہاں آصف عید کراونی ہائی، اوہا عید ونجا کے ٹر گئے۔ تے جنہاں لگدیاں واسطے دھپ اچ سڑنا، رکھی اج تائیں تانگھ نہیں چھاں دی۔ لگا رہنا انہاں دی نوکری وچ، لئی کدی نہیں خبر جہاں دی۔ تے میرے بن کے میرے درد ونڈیندے، اگوں مرضی اے سجناں دی۔ جنہاں روون بخشیا اے راہ آصف، سکھی گزرے عید انہاں دی۔